حضور دی بارگاہ جائے ہاتھ بن کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے کملی والیا مدینے دے تاجدارا اے فتوحات دے چہرے والیا بلیل دیاں زلفاں والیا علم نشرح دے سینے والیا مازاق دے نینا والیا سونیا ماں دنیا تو تشریف لے گئی ہے کوئی ایسا عمل دس دیو جن دے نال قبر وچ ماں نو فائدہ پہنچے سرکار نے فرمایا ساتھ آج ہی حکم ساتھ اے ساتھ ماں واسطے کھو کھٹوا دے لوگ پانی پین گے فائدہ قبر چ ماں نو پہنچے گا فائدہ قبر چ ماں نو تے اس خود پانی صحابہ بھی پیتا ہے نبی بھی پیتا ہے حتیٰ کہ لوگ کہتے سن ساتھ دی ماں دے نام دا خوئے یہ او کھٹوایا کہ اے دا ثواب قبر دے اندر ماں نو پہنچے اگر ماں دنیا تو چلی گئی ہے میرے دوستو او دے واسطے سالے ثواب کرو قرآن دی تلاوتاں پڑھ کے بخشو درود و سلام پڑھو اگر زندہ نہیں انہاں دی قدر کرو بعد دے اندر پتہ لگ دے جدو جناب والدین ٹر جاندے پھر خدا دی قسم سہارا دینے والا کوئی نہیں ہوتا حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ آپ اللہ دے ولی گزرے نے آپ پیر بھی سن ولی بھی سن تیسری بات یہ آئی کہ آپ دے کول مال بڑا ہے لوگ آپ مالدار سے دیندے ہیں مالدار اس وجہ تو سدیا جاتا ہا کہ جناب علی آپ دے کول بکریاں بڑیاں ہیں اس دور دے اندر مالدار انہوں سدیا جاتا ہے جناب جدے کول بکریاں ہونیاں مجھا گاواں ہونیاں یا اونٹ ہونے انہوں سدیا جانا کہ بندہ مالدار ہے اس دور چا پاؤ سدینے جدے کول پیسہ ہے روپے ہے یا کوٹھی ہے یا کار ہے آپا نے اب یہ بندہ بڑا مالدار ہے اور وقت دا پیر بھی ہے وقت دا ولی ہے پیر دی تعریف ہے کہ جیڑا اپنی زندگی اللہ رسول دے حکم دے مطابق گزارے جیڑا دنیا نو راضی نہ کرے دنیا نو پیچھا رکھے محمد دی شریعت نو اگر رکھے دین اسلام نو اگر رکھے وہ پیر ہوندا ہے ولی جنوں رب دا قرب حاصل ہو جائے ہن اے تو گلاں بھی وچنے تے تری مالدار بھی تے آپ دا دستور ہی ہوندا ہے آپ نے کی کام کرنا جدو کام کاج تو فارغ ہونا بکریاں والے واڑے چاونا ویکھنا کیڑی سونی بکری ہے کتا سونا دودھ دے پیالہ چاونا دودھ چو کے لے جانا جناب پہلے آپ نہ پیونا ماں دی بارگاہ پیش کرنا بولو ذرا سوال پہلے آپ نہ پیندے ماں دی بارگاہ دے اندر وقت دا ولی ہے انہاں ماں دی خدمت کیتی ہے میرے دوستو ماں دی دعا دا ڈائریکٹ رابطہ اللہ نال ہے بابا فرید الدین بنے آئی ماں دی دعا وچوں حضرت باجزید بستامی بنے ماں دی دعا وچوں اے سلطان العارفین بنے تے ماں دی دعا وچوں اے دعاواں ڈائریکٹ رابطہ اللہ نال ہے حضرت امام حسن بصری کہندے نے میں قصہ مختصر کرن لگا دودھ دا پیالہ چکیے میں چو کے لے گیا جناب ماں دی بارگاہ دے اندر پیش کرنا ماں پیتی رہی وقت گزرتا رہا ایک دیاڑے میں نہ دیر ہوگی تھوڑی جی کام کاج تو لیٹ ہوگی میں دودھ دا پیالہ چوئے لے کے گیا میں ویکھیا تے ماں ستی پئی ہے ماں آرام پہ کر دی ہے ماں دی اکھ لگی ہوئی آئی تے میرے دل دے اندر خیال آیا حسن بصری بہما وقت دا ولی ہے ماں آرام پہ کر دی ہے آواز نہ ماری آواز نہ ماری